حسین دے نانے دی پگ رکھیے ممبر تے آئے مدینے دے لوگ آدھے نے بڑے عرصے بعد انج لگیا جویں محمد آپ ممبر تے جلوہ گارے ہاتھ چاہ کے بھائی ہاتھ چاہ کے سبحان اللہ حضرت امام زین العابدین علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا لوگوں ڈرنا نہیں جھکنا نہیں سنگنا نہیں پریشان نہیں ہونا گلیاں سجاؤ گھر سجاؤ بازار سجاؤ لنگر پکاؤ حسین دے نانے دا میلاد گاج واج کے مناؤ اس واسطے میں سب کچھ لٹا آیا میلاد بچا اللہ اکبر چار لینا سائیاں دے حکم دی تعمیل چھوڑ باقی بن فضائل پڑھن دے آجے اینڈ تے انشاءاللہ سارے حکمان دی تعمیل لیکن چار لینا اس سید دی بارگاہ جران دا پہ سب کچھ لٹایا میلاد بچایا کہ میلاد سوکھا نہیں بچیا 1400 میل دا سفر کربلا تو شام تائیں جویں حسین دے پتر کیتا ہے جدائے سفر آپ بیان فرمائیں دے سنکھا چرات وقت ہوندی آئی لوگ آندے ان مولا خون آ جاندہ روندے کیوں آپ فرمائیں دے سن تسی نال جو کوئی نہیں آئے میں نال پاک پردہ دار بیبیاں دے سفر کیتا ہے او پاک بیبیاں جنہ ادھی رات ویلے نانے محمد دے روزے تے جانا ہویا شہنشاہ مملکت وفا حضرت غازی عباس علمدار آسمان وال چہرہ اٹھا کے آکھنا الحجاب اے آسمان والیوں پردہ کر لو بطول دیاں بیاں گزر دی اللہ اکبر ایڈا لمبا سفر ایڈا اوکھا سفر اے چار لینا میں اپنی مرضی نال پڑھنا چاہ رہا اے سفر کیتا کیویں سارے سفر دیاں تکلیفاں دکھ مصیبتاں اپنی جگہ تے جڑی میں پڑھن لگا اللہ کرے میں پڑھ لواں تسی سن لو بہت اوکھے سفر سجاد کیتے اکبر دے قاتل نالے پھٹ جگر گیا علی عابد دا جداں روندے ویکھے بالے قبولیت دیاں گھڑیاں ہارا کھواس پئیے اگلیاں دو لینا دل تے ہاتھ رکھ کے سنیا جے ایک موڑ تے ظلم دی ہاتھ مک گئی ہویا ہنجواں دا رنگ لا ایک ایت قرآن دی زخمی ہو گئی بازار دی بھیڑ وچالے ایک ایت قرآن دی تو سن کے رو پہ کر اندازہ حسین دا بیمار پتر ویکھ کے کیویں برداشت اے میلاد سوکھا نہیں بچیا اے قرآن سوکھا نہیں بچیا سوکھیاں نہیں بچیاں اللہ کرے میری بات سمجھ آ جائے ہر آنکھ واس پئیے مہربانی کرو ذرا عبادت ہو جائے رل کے اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ ایک باری مل کے ذرا ذوق پڑھیں اعلی مرتبہ حسین دا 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 اللہ اکبر میری تیری بات نہیں میرے آقا نے
کدی سجدہ ودھا کے، کدی کندھے تے بچھا کے، کدی سینے تے لٹا کے، کدی لب چسا کے، کدی ہتھاں تے چا کے، زمانے نو وکھا وکھا کے دسیا اعلی مرتبہ حسین دا، اعلی مرتبہ حسین دا، اعلی مرتبہ حسین دا، اعلی مرتبہ حسین دا۔ اللہ اکبر، سارے جاگ پہ تے وچوں جاگ دن پہ میں پڑھدا پیا اعلی مرتبہ حسین دا۔ میرے حسین دی ماں ورگی کسے دی ماں کوئی نہیں، بے شک بے شک بے شک، سبحان اللہ، کیا بات ہے، جو ملیکۃ الثقلین، میرے حسین دی ماں ورگی بولو کسے دی ماں کوئی نہیں، میرے حسین دی ماں ورگی کسے دی، سبحان اللہ۔ میرے بھائیوں، بزرگوں، دوستوں، بچیوں، جتنے بھی پیر بھائی، جتنا کوئی سفر کر کے آیا ہے، اللہ شاستان اقدس نو تا قیامت وسطیاں رکھے، اے حسینی فیض جاری رہے۔ میرے حسین دی ماں ورگی بول کسے دی، کسے دی ماں کوئی نہیں، کوئی فرقہ وریت دی بات نہیں، کوئی سیاسی بات نہیں ہے، اے تبلیغ بات پلے پالو۔ میرے حسین دی ماں ورگی کسے دی ماں کوئی نہیں، میرے حسین دی نانی ورگی کسے دی نانی کوئی نہیں ہے۔ اللہ اکبر۔ میں اس پاک بی بی دا ذکر کر گیا، ہن میں آکھا بھی تسی تھکے بیٹھے نے، بالکل غلط بات ہے۔ ہاں جی، چہرے تو پتہ لگدا پے نہ سینے اچ میرے حسین دا پیار ہے، تے جنہ سینے اچ میرے حسین دا پیار ہے وہ تے مر کے بھی نہ مردے ہوئے۔ میں بڑا وڈا جملہ عرض کرنے لگا، اس پاک بی بی دا ذکر پہ کرنا جیڑی عرب دے گندے ترین ماحول چوی طاہرہ سبحان اللہ، جدا شوہر رسول بیٹی بطول، اس پاک بی بی دا ذکر پہ کرنا کربلائی شہب۔ بسم اللہ بسم اللہ، اے بات میری پلے پالو، اسلام دے فروغ واسطے جتنی دولت خرچ ہوئی ہے میرے حسین دی نانی کی، سبحان اللہ، بسم اللہ، سبحان اللہ، کیا بات ہے، میرے حسین دی نانی ورگی بولو کسے دی نانی کوئی نہیں۔ یہی سمجھو فضائل جڑی میں پڑھدا پیا، میرے حسین دے باپ ورگا کسے دا، تسی تھوڑے بولے نے، یہ جڑا ہے ہی کلے ایمان، تھوڑا تھوڑا گویڑ کرو کہ بلا جدا پتر حسن تے حسین ہونے، کیا بات ہے جی، حسین دے باپ ورگا کسے دا، کسے دا باپ کوئی نہیں ہے۔ بھائی ہون تسا مرضی نال بولنا ہے، دل اجازت دے تو بولنا ہے، ضمیر اجازت دے تو بولنا ہے، میرے کہن تے نہیں بولنا۔ پچھلی رات قبولیت دیاں گھڑیاں نے، اے دربار والی ہستی گواہ ہو جاوے، میرے حسین دے دادے ورگا کسے دا دادا کوئی نہیں۔ بسم اللہ بسم اللہ، ہن ایتھے پیغام عرض کر دیواں تے پھر بات اگے لے چلیے۔ مننا نہ مننا یہ تیرا اپنا مقدر ہے، زبردستی کوئی نہیں،
ایک منت ضرور کر سا کدی بھی کسے دے آنکھیں لگ کے حضرت سیدنا ابو طالب علیہ السلام دی بارگاہ کوئی گستاخی دا لفظ نہیں بولنا، کوئی بے ادبی دا لفظ نہیں بولنا، اے نہیں آکھنا جی تا کافر معاذ اللہ کلمہ ہی نہیں پڑھیا، ایمان نہیں لے آندا، اپنا ایمان بچاؤ تا کل ایمان دا بھی باپ ہے۔ ہچا کے سلامت رہو جی سائیاں مہربانی فرمائی تائید کر دیتی اس طالب علم دی ہن قرآن تو تے کسے لانا ہے؟ کیا بات ہے، 6668 آیتاں قرآن دی، ایک آیت نہیں، ایک آیت دا ایک لفظ نہیں، ایک لفظ دا ایک حرف نہیں، ایک حرف دی زیر و زبر نہیں کہ جس نے علی دے بابے نو کافر آکھیا ہو۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بسم اللہ کیا بات ہے۔ ہاں اپنی آپس دی گل نے قرآن مومن آکھیا، واہ واہ چلو کوئی گل نہیں، واہ ٹائم ہو گیا نا بیٹھے تھکے بیٹھے نے، کوئی نہ جی کوئی مومن آکھیا۔ حضرت سیدنا ابو طالب علیہ السلام نو مومن آکھیا قرآن نے۔ ہن حساب لاؤ نا 1500 سال تو بعد 1500 سال تو بعد بھی حضرت ابو طالب علیہ السلام دی نسل وچ سید ہے، بابا کس مقام تے ہو؟ واہ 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 واہ، کیا بات ہے، کیا کمال جملہ، بسم اللہ۔ ساری سادات دی جد ہے حضرت ابو طالب علیہ السلام۔ بے شک پھر ایک میں جملہ کرنے لگا 1500 سال تو بعد بھی جدی اولاد تے صدقہ حرام ہے، بابا کے دا نواب ہو۔ کیا بات ہے۔ پھر حضرت سیدنا ابو طالب علیہ السلام نو ایک خصوصیت حاصل ہے، ایک انفرادیت حاصل ہے، کائنات تے کسی نو ہو جائے۔ وہ کیڑی 11 دی رات آج ربیع الاول شریف دی میں ویکھ لو تمہید چھڑ دیتی، 10 دن ہو گئے نے میلاد سن دیا تمہیں تے سارا مہینہ سن لیا، تھان تھان گھر گھر یہ علماء کو سن دے نے کہ حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت سیدنا پاک عبد المطلب علیہ السلام تک اے نور پاک پشتا چایا پاک رحمہ چایا۔ جی بے شک، جی بے شک، میں گل کروں گا تو غور کرے سائیں میری تائید فرمان گے، اے نور اللہ نے محبوب دا نور جس نو عطا فرمانا، جس ہستی نو، اس ہستی نو بیک وقت 2 نور نہیں دیتے، ایک نور دیتے۔ مثلا حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ نو اللہ نے محبوب دا نور عطا فرمایا، جدوں او نور آپ دی پیشانی ہے نا بس آپ دی پیشانی تک محدود ہے۔ جدہ حضرت اسماعیل علیہ السلام پیدا ہوئے وہ نور منتقل ہو کے حضرت اسماعیل علیہ السلام دی پیشانی چاہ گیا۔ ہن حضرت اسماعیل علیہ السلام اس نور دے امانت دار ہیں حضرت ابراہیم علیہ السلام دی جھولی وچ، ہن جھولی وچ نور ہے، پیشانی چ کوئی نہیں، یہ پیشانی چاہا تو پھر جھولی چ کوئی نہیں، پوری کائنات واحد حضرت ابو طالب علیہ السلام دی ذات ہے کہ بیک وقت اللہ نے جس نو 2 نور عطا فرمائے، او کیویں؟ پیشانی وچ علی دا نور آ، جھولی وچ محمد۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ہاتھ چاہ کے بول رہے ہیں، ہاتھ چاہ کے۔ واہ واہ، کیا بات، جی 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 جی، جھولی وچ محمد دا نور ہے تے پیشانی وچ علی واحد حضرت ابو طالب علیہ السلام دی ذات ہے کہ جنہاں نو اللہ نے ہکو وقت وچ 2 نور عطا فرمائے۔ کیا بات
اللہ اکبر. حضرت سیدنا ابو طالب علیہ السلام آکھو میرے حسین دے دادے ورگا کسے دا, آکھو آکھو میرے حسین دے دادے ورگا کسے دا. جتنے طاقت خرچ ہوئی ہے اسلام دے فروغ واسطے وہ حضرت ابو طالب علیہ السلام کی تھی. دی طاقت نال آج اسلام اپنے پیروں تے کھڑا ہے. اے حضرت ابو طالب علیہ السلام دی مہربانیاں محبتاں اج اسی کلمہ پہ پڑھنے آئے. ہن گواہی دے وہ میرے حسین دے دادے ورگا کسے دا, کسے دا دادا کوئی نہیں. میں پھر ایک باری ترلا چکراں من نہ من تیرے اپنے مقدر گستاخی دا لفظ نہیں بولنا, بے ادبی دا لفظ نہیں بولنا. جی جی کسی دے آنکھیں لگ کے آپ دی بارگاہ اقدس دے اندر بے ادبی نہیں کرنی ہے. جدی اولاد چ سید ہی سید. کیا بات ہے. یہ مقام بیان ہو ہی نہیں سکتا کہ وہ بابا کس منزل تے فائز ہے. اللہ اکبر. اے جدا پتر علی ہوئے, جدا بھتیجا نبی ہوئے, جدی نو بطول ہوئے, جدے پوترے حسنین ہوئے, جدی اولاد سید مبارک علی شال بغدادی ہوئے. بسم اللہ. کیا بات ہے, کیا بات ہے. سید قیامت تک حضرت ابو طالب علیہ السلام دی نسل چ رہے گا. اللہ اکبر. فیصلہ ہو گیا, کیا بات. فیصلہ ہو گیا, سبحان اللہ, فیصلہ ہو گیا, سبحان اللہ. فیصلہ ہو گیا. حضرت ابو طالب علیہ السلام نے دشمنی کا دی. صرف یہ دشمنی ہے کہ وہ علی دا بابا ہے. چمن چمن کلی کلی, چمن چمن کلی کلی, نگر نگر گلی گلی, نگر نگر گلی گلی, نعرہ حیدری, نعرہ حیدری. ایک جملے دی میں نے اجازت دے. یہ آستانہ ہے کہ اتنے فرقہ وریت نہ بولی جاندی, نہ سکھائی جاندی, نہ دسی جاندی. اتنے ایک کو سبق دیتا جاندہ میاں بندہ بان. بے شک, بے شک. آل نبی اولاد علی دا دروازہ. اتنے بندگی دا ہی سبق دیتا جاندہ بے بندہ بان. ایک بات میں ضروری سمجھنا, وقت بچائیے. تاریخ دا مطالعہ کر کے ویکھو. مکے دے کافر آگے حضرت سیدنا ابو طالب علیہ السلام کو. کون آگے؟ کافر. پہلی دوسری کلاس سے سانو پڑھایا جاتا سی. ہوں پتہ نہیں کہ کتاباں چ نصاب بھی شامل ہے کہ نہیں, پر ہوں کتنے ہونا ہے. جی ہاں, حضرت ابو طالب علیہ السلام آپ دے کول کافر آ گئے. انہاں کیا سردار مکہ, اچھا ایک دے بندے دی جرات نہیں پمدی آپ نال کو گل کرے گا. اتنا روب ہا, اتنا دبدبا ہا باپے دا. سردار جو آ 5-7 کافر 10 12 14 15 کٹھے ہو کے آ گئے. اے ابو طالب ایک مہربانی کر. توجہ ہے بھائی. بسم اللہ. آپ دے بلف سمجھ رہے ہیں, آپ دے بھتیجے نو آکھ ساڈے ربا نو کچھ نہ آکھ. آپ دے بھتیجے نو آکھ ساڈے آکھنا نے نا بھی اپنے ربا نو کچھ نہ آکھ. انہوں نے پتا ہا کہ حضرت ابو طالب علیہ السلام دے گھر اے رب نہیں ہے. ساڈے ربا نو کچھ نہ آکھے. اے کافراں وی جرات نہیں کیتی حضرت ابو طالب علیہ السلام نو کافر آکھن دی. قید پہ گئے ایک باری مکے چ. تے جڑا مکہ ہے اے برادریاں دا شہر نہیں ذہن چ رکھیا, ایک قبیلیاں دا شہر. سارے قبیلے اکٹھے ہو گئے. انہاں آپس وچ مشورہ کیتا کی کریے, بڑے دن ہو گئے نے بارش نہیں ہو رہی. قید پہ گئے, ہر کوئی بھوک نال پہ مردا ہے.
انہاں کنج کرو آپ اپنے ربا نو گھروں چاہو تے باہر اتنے صحرا چ لے جاؤ انہاں دے سامنے جا کے محنت ترلا کرو انہاں کہ ٹھیک ہے جی اپنے اپنے ربا سمجھتے گئے نا بتاں نو لے جسائیں پر اے دسو اے ہاشمی کیڑے رب نو لے جاسیں انہاں دا رب بھی کوئی نہیں چلو کوئی نہیں تو پھر بھی انج کرو آج پول بھی کھل جاوے پتہ لگ جاوے بھی ہاشمی کنو رب مندے نے اطلاع کرو حضرت ابو طالب علیہ السلام دا دروازہ کھڑکایا آپ آئے ہاں جی انہاں کہ جی مہربانی کرو اے فیصلہ ہے کٹ جوا آپ اپنے ربا نو باہر ہوتے سہرا چ لے آؤ تو انہوں دے سامنے عبادت کرو تے انہوں دے منت ترلا کرو بھی بارش ہو جائے تے مہربانی کر کے تو سامی آنا ہے آپ مسکرا پہ آپ نے فرما بے فکر ہو جاؤ گئے سارے کافر مشرقین مکہ انہوں کو اپنے رب لے انہوں نے سجایا بنایا پھبایا لے آ کے صحرا چ رکھن بیٹھے نے غریباں دے بھی وچے آن نواباں دے بھی وچے آن رب اپنے اپنے اگو رکھی بیٹھے نے نظر سارے دی حضرت ابو طالب علیہ السلام دے دروازے تے آج پتہ لگنا ہے بھی انہاں دا کوئی ہے بھی کہ نہیں ہو سکتا اندر رکھے انہیں سانو نہ دس دے ہمیں آج ظاہر ہو جاسی وہ جندہ ہاں نا سونے دا اتنے موتی شوتی لو سا کیا انہاں دا کوئی نہیں ویکھ لوے میرے ہی رب دی نان منت کرنی اچھا دروازے تے نظر دروازہ کھلیا تے سارے ڈٹھا حضرت ابو طالب علیہ السلام دروازے تو نکلے نہ باہر کندھیاں دے اتے 7 سال دا محمد بجائے انہاں ربا لے جاون دے نا آپ پہاڑ دے اتے چڑھ گئے آپ نے فرمایا جڑا کچھ ہوندا نے تسی پہلے کر لو نا انہاں کہ نہیں آج پہلے تو کرنا ہے آج پہلے تو دعا منگنی ویکھنے بھی تیری قبول ہوندی یا نہیں تے تیرا رب کتھے حضرت ابو طالب علیہ السلام نے فرمایا میرا رب تانوں نظر نہیں ہونا ہے کیڑا فرمایا جڑا محمد دا رب ہے مرضی تیری اپنی ہے بھائی میرا وہی رب ہے جیڑا محمد دا رب ہے اچھا چلو آج لگ جاندہ ہے پتہ اسی پیچھے کر سائیں پہلے تو دعا مانگ کر جو کرنا ہے حضرت ابو طالب علیہ السلام آئے پہاڑ دے اتے آئے میرے دیکھیں ایتھے سرکار نو بٹھایا ایک پیر مبارک کہیں کہ سرکار دو میں ہاتھ چاچے دے سر دے اتے اچھا جن دے سر دے اتے دو میں ہاتھ محمد دے ہوئے جن دے سر تے سید دے دو میں ہاتھ آ گئے نا قیامت تے نہ ڈول دا ہے تے نہ رول دا ہے اسے نش رکھیا دو میں ہاتھ سرکار دے ایتھے حضرت ابو طالب علیہ السلام نے سر حضرت ابو طالب علیہ السلام نے دو میں ہاتھ سرکار دے پکڑے اینج دو میں ہاتھ بلند یا اللہ ان ہتھاں دا واسطہ ہی اے محبوب دے سونے چہرے دا واسطہ ہی بارش عطا فرما ہو گئی بارش ہو گئی جل تھل ہو گئی بے نیاز نے فرما میرا محبوب دیکھ لیں کیڈا اچا لے کے نہ کافراں تو ابو طالب میرے محبوب نو پہاڑ دے اتے پھر کندھیاں دے اتے بٹھا کے پھر تیرے ہتھاں نو بلند کیتا سو انہاں نے وکھایا سو آئے ہاتھ نے جنہ دے صدقے سب کچھ پہ ہوندا ہے آئے ہاتھ نے جنہ ہتھاں چ کائنات دا نظام ہے تے میرا محبوب اے تا انجی ہے بھی جویں ابو طالب نے تیرے تے قرضہ چکیتا ہے قرضہ اتارنا کیویں مولا کیویں اتارنا ہے فرمایا ان دے پتر دے دوویں ہاتھ ایویں اونچیاں کر کے توویں آکھنا ہے من کل تو اللہ اکبر علی مولا اللہ چمن کلی کلی چمن چمن کلی کلی نگر نگر گلی گلی نعرہ حیدری نعرہ حیدری میرے حسین دے دادے ورگا بولو کسے دا دادا کوئی نہیں آج
جے تھان تھان تے میلاد پہ کرانا ہے. سب تو پہلا میلاد منایا علی دے بابے, لنگر پکایا علی دے بابے, لنگر ورتایا علی دے پھر ترائے دن مسلسل میلاد ہوندا رہیا, لنگر چلدا رہیا. اللہ اکبر. سب تو پہلا روئے زمین تے حضور دا شاعر علی دا بابا, حضور دا نعت خان علی دا بابا. اللہ اکبر. میرے حسین دے دادے ورگا بولو کسے دا, دادا کوئی نہیں. میرے حسین دے نانے ورگا کسے دا, نانا کوئی نہیں ہے. اللہ اکبر. آن گواہی دے شیر میں کو پڑھنا, فضائل تمام پہ کرنا. اعلی مرتبہ حسین دا, اعلی مرتبہ حسین دا, اعلی مرتبہ حسین دا, اعلی مرتبہ حسین دا. میرا فیصلہ کون شیر کو پڑھنا ہے, تو سان توجہ کر لئیے, جا کے شیر سن لو. اور میں فضائل تمام پہ کرنا. جگ دا ہر پلید وی مٹ گیا یزید وی, نال کچھ مزید وی, نام رہ گیا حسین دا, نام رہ گیا حسین دا, نام رہ گیا. سائیاں دا حکم ہو گیا ہے گواری پھر دوبارہ, تو تسا ہاتھ چاہ کے گواہی دینی ہے. میں کہنا کی جا رہے ہیں, جگ دا ہر پلید وی مٹ گیا یزید وی, نال کچھ مزید وی, نام رہ گیا حسین دا, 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 نام رہ گیا حسین دا. اللہ اکبر. توجہ فرماؤ, کہنا کی چاہ رہے ہیں. جی بسم اللہ. کیا بات ہے جناب. بسم اللہ بسم اللہ بسم اللہ. آپ سبحان اللہ. جگ دا ہر پلید وی مٹ گیا یزید وی, نال کچھ مزید وی, نام رہ گیا حسین دا, نام رہ گیا حسین دا. اللہ اکبر. بسم اللہ. سبحان اللہ. شیواگی صاحب تشریف لایا. ہر شاہ مزید چاہ گی بھائی. پچھلے بھی ایک بار آپ کو سبحان اللہ. جگ دا ہر پلید وی مٹ گیا یزید وی, نال کچھ مزید وی, نام رہ گیا حسین دا, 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 نام رہ گیا حسین دا. کسی دی سنی نہ منی, جدا اذان دی آواز کرنی پوی, ہوڑی جا ضرور آکھی, نام رہ گیا حسین دا, نام رہ گیا حسین دا. بس ایدہ ترجمہ سنو, بات اکیلے چلیے. بے نیاز نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم. قل لا
اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى. بچے بچے نو یاد ہے. بے نیاز فرمایا میرا محبوب فرما دے میں محمد نو راضی کرنا جے تو پھر کرو کی میرے قرابت داراں نال مودت کرو. مینو اجر رسالت مل جاسی. سادات کرام نو اچا بہا کے انہاں دے کوئی ہاتھ پہ چمدا ہے کوئی پیر پہ چمدا ہے. اے ہی مودت جے اے ہی محبت ہے جو ڈائریکٹ محبت مصطفیٰ ہے. کیا بات ہے. صحابہ کرام رضوان اللہ تعالیٰ نے مجمع کی تھی. لجپال آکے فرماؤ تھوڑے قرابت دار کون؟ میرے آقا فرما میرا علی ہے. تھکے بیٹھے میں بھی اوڑی اوڑی بولنا. او میرے قرابت دار میرا علی. اے تھوڑی چپ تو یزیدیت سرے چڑھ گئی. بول دے رہو آنت کسی دی جرات نہ ہے. تے جے کسی دی جرات بنی ہوئی ہے تے اللہ دی قسم ہے او گلاں کردے نے پیراں تھلے زمین ہل جاندی ایڈیاں جھک ہو گئے تے صرف تہاڈی اس چپ تو. کوئی عام بندہ گل کرے تو ان دا ہور حساب ہے. ایک بندہ آندا ہے کہ میں سید ہاں. ایک بندہ آندا بھی میں سید ہاں. وہ سید بھی اپنے آپ نو منوائندا ہے تو پھر حضرت ابو طالب علیہ السلام دے ایمان تو شک کردا ہے. مڑ پر ملا آندا ہے یہ ٹاکڑ صدات ہی لاونا بھی وہ سید ہے بھی کہ کوئی نہ. نہیں سبحان اللہ حرامی. جدہ ذکر آوے پھر چپ نہ رہ کرو. ساڑیاں عزتاں بچان پیچھے حسین نیزے تے بھی بولدا ہے. بس دے رہو بھائی سلامت رہو. میرے آقا نے فرمایا میرا قرابت دار میرا علی ہے. میرے قرابت دار میرا علی ہے. میرے قرابت دار میرا میرے قرابت دار میرا علی. اتھے دو چار فرمان سرکار دے مزید پڑھا چاہ. لاجپال آقا نے فرمایا علی منی علی میرے وچوں ہیں. ہن کسے لانا ہے بھائی. انا والی من نور واحد علی تو میں محمد دا نور ہکے. انا والی من نفس واحد علی تو میں محمد دی جان ہکے. انا والی من شجر واحد علی تو میں محمد کے شجر دے وچوں ہیں. انت اخی فی الدنیا والآخرہ علی علی علی. میرا اتھے بھی بھائی ہے اتھے بھی بھائی ہے. النظر الی وجہ علی عباد علی دا چہرہ ویکھنا عبادت ہے. النظر الی علی عباد علی نو ویکھنا عبادت ہے. ذکر علی عباد علی دا ذکر کرنا عبادت ہے. علی دا ذکر سننا عبادت ہے. جلدی نہ رل کے عبادت کریے. ہر اکھ دے اتھرو قریب آ گئے. میں نہ دیر نہ ہو جائے قبولیت دی مہر لگ جائے گی اور سارے عبادت کر لینی ہے. تو پھر میں اگلی بات کرا. بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا. بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا. بولو بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا. بے مثال نجف اشرف پڑھیا. حضرت مولا علی دے روزے تے پڑھیا. وہ اتھے شیر چپڑا تے میں اگلی بات کرا. ایک باری پڑھو سبحان اللہ. جیدہ ظالم نو اوج ہووے باوے کئی لاکھ دی فوج ہووے. سب دے بارا اصغر علی دا سب تے بارا اصغر علی دا گھر علی دا در علی دا.
والی فاطمہ سلام اللہ علیہ، اچھی آنکھو سبحان اللہ، وہ شانہ والی پاک بی بی دا ذکر آ گیا جدی آمد تے میرے آقا اٹھ کے کھڑے ہو جائے، جدے فرشتے روٹیاں لے جانے، جدے دروازے تے آ کے جبریل ہولی جے آندا ہے انا خیاط الحسنین، میں حسنین دے درسیاں۔ اللہ اکبر۔ حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ جدے دروازے تے داڑھی نال بہاریاں دے، اے پیغام پالو پچھلی راتی، دین بھی سنور جائے گا، دنیا بھی سنور جائے گی، آخرت بھی سنور جائے گی۔ اس پاک بی بی دے دروازے دے ادب دا نام دین ہے۔ کیا بات، میں اگلے لفظ بھی آکھنا چاہ، بقول حضور خواجہ غریب نواز سلطان الہند، بسم اللہ، یہ بی بی دین دیوی ماں ہے، دین است حسین، اللہ اکبر۔ میں اس پاک بی بی دا ذکر پہ کرنا، دعاواں سامنے رکھو جدے متعلق میرے آقا نے فرمایا فاطمہ میری روح ہے، فاطمہ میری جان ہے، فاطمہ میرا دل ہے۔ اللہ اکبر۔ باپ نبیاں دا سردار، شوہر ولیاں دا سردار، پتر جنتی جواناں دے سردار، خود جنتی عورتاں دی سردار، کوئی منے نہ منے ہر بندے دا اپنا اپنا وقت کائنات جنوں بھی سرداری ملی ہے اس پاک بی بی دے دروازے تو ملی ہے۔ بلکہ مینوں انج آکھن دو اس پاک بی بی دے دروازے دی خیرات دا نام سرداری۔ ایک روچی آنکھو چاہ، اللہ اکبر۔ حضرت امام حسین علیہ السلام دے روضہ پاک دے اندر میرا خطاب اوتے پاک بی بی دی بارگاہ اقدس دے اندر نظرانہ پیش کیتا ہے۔ حضور دی آل حسنی حسینی سید موجود نے، یہ دو لینا جناب دے سامنے پیش چکرا۔ زہرا دمو کرے سارا جہان، زہرا دنو کرے سارا جہان، زہرا دنو کرے ہاں سارا جہان، اچھی ہر نشان تو زہرا دشان، زہرا دنو کرے ہاں سارا جہان۔ لاج پالا کر فرمایا میرے کرامتدار میرا حسن ہے، او میرا حسین، میرے بھائیوں بزرگوں دوستوں بچوں، ان چار ہستیاں دے متعلق میرے آقا نے فرمایا اے میرے کرامتدار ہیں۔ صحابہ نے غصہ نہیں کیتا، خوش ہو کے آندن سونے ہاں وڈا کرم کیتا ہی کریم جوئے ساڈے پند مکائے نہیں، جے بظاہر اسی جناب تک نہ پہنچ سکے علی تک پہنچ جاواں گے۔ صحابہ دا عقیدہ آ گیا سامنے بھائی، صحابہ دا عقیدہ آ گیا۔ صحابہ دا عقیدہ کی ہے جڑا علی تے پہنچ گیا وہ نبی تے پہنچ گیا۔ ایک بار پھر سبحان اللہ پڑھو چاہ میرے بھائیوں بزرگوں، فرماؤ جو کردار مصطفیٰ کردار حسین، جو گفتار مصطفیٰ گفتار حسین، بلکہ بات میں اپنی بولی چاکاں تے ٹائم بچ جاوے۔ ایک کوئی پڑھیا سبحان اللہ۔ سوا کی صاحب توجہ کرنی ہے، کہنا کی چاہ رہے ہیں ہاں نبی پاک دیے ہاں حسین دی، مصطفیٰ دے دین اتے چھا حسین دی۔ ہاں نبی پاک دیے ہاں حسین دی، مصطفیٰ دے دین اتے چھا حسین دی، مصطفیٰ دے دین اتے چھا
حسین دی جڑا بول سکدا ہے بولے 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 جڑا ہن بولے وت نہ ڈولے ہاں نبی پاک دیے ہاں حسین دی مصطفیٰ دے دین تے چھاں حسین دی ہاں مصطفیٰ دے دین تے چھاں حسین دی سلامت رو آخری بندے تائیں توجہ سائیں میرا خصوصی توجہ چاہواں گا امت دا والی نانا حسنین دا مشکلاں نو ٹالے بابا حسنین دا حسنین دا جگ نو پئی پال دیے ماں حسین ایک کھبا پاسا کیوں آڑا ہے بھئی ہاتھ چاہ کے آکھو سبحان اللہ اکبر جگ نو پہ پال دیے ماں حسین دی مصطفیٰ دے دین تے چھاں حسین دی نانے دیا رحمتاں نو غیر تاودا خالی میرا پیر کدی نہیں ہٹاودا نہیں ہٹاودا اچھا گلی مل لئیے تا حسین دی سلامت رہو تسی خوب ٹائم بچا رہے نے میں بھی جلدی کراں اے جڑے بزرگ بیٹھے نے 40-50 سال پیچھے کھو ہوندے ہیں نا جی کھو او دے چ پانی لینا بوکے دے ذریعے یا ڈول دے ذریعے سبحان اللہ او بوکا جی دے نال بن کے سٹدے ہن کھو وچ اونوں کی سدے ہن لسی ایتھے کون بولے لسی لاں ڈوری لاں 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 جی لاں اے لاں والا لفظ رکھنا تسا ذہن وچ پھر شیر دا لطف آئے گا لاں او جی دے نال ڈول یا بوکا بن کے پانی کھچتے ہیں سبحان اللہ لاں جی جی لا لا جی جی سیالوی صاحب لاں ذہن وچ رکھے کوئی پڑھو سبحان اللہ اچھا میں شیر دا ترجمہ اشارے نال کرنا میرے سجے پاسے سادات تشریف فرمانے میرا اشارہ بھی ویکھنا ہے لفظ لا بھی ذہن چ رکھنی ہے ایک بار پھر پڑھو سبحان اللہ جگ نالو انہاں دے غلام وکھرے پیندے پہ مود تاں دے جام وکھرے ہاں جام وکھرے کھوئے توحید دا تے لا حسین دا جگ نالو انہاں دے غلام وکھرے پیندے پہ مود تاں دے جام وکھرے آ جام وکھرے کھوئے توحید دا تے لا حسین دی مصطفیٰ دے دین تے چھاں حسین دی آ کھوئے توحید دا تے لا حسین دی مصطفیٰ دے دین تے چھاں حسین دی فضائل تمام کرام مشورہ قبول فرما مشورہ آل نبی اولاد علی داستانہ مشورہ پچھلی راتی قبولیت دیا گھڑیاں مشورہ پلے پالو ایک بار پڑھو سبحان اللہ راضی دیوے بال غازی دے جوڑ نہیں فدا لج پال غازی دے لج پال غازی دے لال علی پاک دائے با حسین دے مصطفیٰ دے دین تے چھاں حسین دی اللہ اکبر تساں توجہ فرما لئیے سارا قرآن سبحان اللہ قرآن دیا ساری سورتاں سبحان اللہ یا ہکا آیت جے سمجھ چا جاندی اللہ دی قسم سیدنا مدینہ چھڈنا ادھی رات آئی ہر کوئی سکھ نال ستا پیا حسین تیاریاں پہ کردا جیسے ایت دی پہچان ہو جاندی کدی حسین مدینہ نہ چھڈیا مکہ نہ چھڈیا کربلا ڈیرے نہ لاویا 2 محرم تو لے کے دات آئی اے جویں دن
راتاں گزریاں نے یا حسین جاندا ہے یا حسین دی بہن جاندی اللہ اکبر اللہ اکبر میرے بھائیو بزرگو دوستو صرف اسے سے آیت دی پہچان ہو جاندی کدی بھی لفظ اوکھا جہا کہ میں برداشت کریا کدی بھی علی دیاں دھیاں بازاراں وچ نہ جاوینا دشمنی حسین نال آئی اتھائی گل مک جاندی حسین دے قتل تے نہیں مکی گھوڑے بجائے گئے لاش حالے نہیں مکی ایک کمینہ آیا اس آ کے قمیض اتار لے دوسرا آیا اس نالین اتار لے تیسرا آیا اس ابا اتار لے ایک بغیرت آیا وہ مندری اتارنے لگا مندری نہیں اتری ہن میں اتنے سوکھا جو لفظ استعمال کر سا بھی کسی نے تکلیف نہ ہوئے مندری اتارنے لگا نا مندری نہیں اتری جو اس بڑی کوشش کی تھی نہیں اتری پھر زیادہ زور نہیں لایا انگل مبارک سجی ہوئی آئی زخم ریت آئی نہیں زور لایا سو شاید خیال کر گیا بھی یہ فرزند زہرا ہے اے محمد دے سینے تے کھیڈن والا حسین ہے اس مندری چھڑ دیتی نہیں لائی یہ تکلیف نہ زخم دکھ نہ جو خیال کیتا سنا احساس کیتا سنا ایسے انج احساس کیتا ہے اوتھے گیا دو پتھر لے کے آئے ایک تھلے چ رکھے ہے اتے انگلی رکھی ہے اتے خنجر رکھے ہے اتو دوا پتھر مارے مندری سمیت انگلی کٹ کوئی سمجھ لگی ہے بھی یہ دین کیویں بچدا ہے یہ قرآن کیویں بچدا ہے میرے بھائیو بزرگو دوستو نہیں ایتھے بس نہیں کیتی یہ ظلم دی اخیر یارہ محرم مدینے تو قافلہ ٹرے آئے اللہ اکبر رستے دے اندر کدائیں قافلہ رکے آ یزیدی بغیر اچھا تے بوینا محمد دیاں دھیاں دھوپ تے بوینا جے کی دائیں پانی پیوینا یزیدی بغیر تاپ پیوینا اپنے جانورانو پلاوینا حسین دے بچیاں دے سامنے زمین ڈول دے ویڑا موڑا دے آئے اسی مسلمان آئے اے جھٹ گھڑی دا سفر نہیں ہے کربلا معلّہ تو شام 1450 میل دا سفر 36 شہر 26 منزلہ 144 بازار جنگ والوں میں پردہ پیارا تو مکدی پئیے 144 بازار تو محمد دیاں دی کوفے میں حضرت مولا علی دا گھر ہون بھی موجود ہے اللہ زیارت نصیب فرمائے اندر داخل ہوئے سجے پاسے پہلا حجرہ حضرت امام حسین علیہ السلام دا کے حجرہ حسین دی بہن دا دوواں بہن بھراواں دے حجرے دے درمیان وچ کھوے پانی دا ہن وی چلدا ہے جدا کھو تیار ہویا لوگاں سوال کیتا یا علی کھو باہر بنوا ہوا اے حجرے دے درمیان کیوں جیڑا وڈا بہادر علی داڑھی مبارک ہجواں نال بھر گئی رو کے فرمیندے نے کھو تائیں اندر بنوایا اے حسین نو پیاس بہو لگ دی زینب ٹور نہیں تسا اندازہ کرنا ہے جڑی حجرے تو سینے چنائی آ سکتی 144 بازارہ چکویں گزری ہو سی میں تائی پردونا نا واقف پہ کیا گلیاں دی تے جدا وچ بازار دے آ گئی کول
شمر مزاج دے آیا دی میری شین سمجھ منشا گئی اج بول پیو دے لہجے وچ ماحول دی بدل فضا گئی او جنگ والے اس گل دا روون پہلو گا دے ہن ایک بے کو کیوں زینب شام اللہ اکبر 144 بازار اس تو بھی اوکھا لفظ کے آ گیا 258 موڑ 72 تنگ گلیاں بدماشاں دی بھیڑ شرابیاں دا رش جی جی ایڈا گندا ماحول شام دیاں آوارا عورتاں وی گھراں نو جاوڑیاں گھروں جا کے یزید تے غیرت نو لکھیا خط آندیاں نے جے قیدیاں دا تماشا وی کھاونا ہی ساڈے دروازیاں تو گزار باہر گندا ماحول سانو شرم ہوندی ہے ہن دسو جتے شام دیاں آوارا عورتاں نو شرم ہوندی آئی او بیبیاں کیویں گزر گئیاں جنہاں دے پردے عرشاں تو جی اللہ اکبر ہن مینوں آکھن دیو بازار دی گرم فضا دے وچ تے آئے وارث فلم قربا دے ڈٹھے زینب آلیا زخمی تھی دے بازار چ بال بھرا دے تواڈے ہنجواں دی نظر اگلی لین پہ کرنا ایک تانا سن کے سہ نہ سکیا فرمایا پیر سجا دے او تانا کیا ایک شامی آکھیا آوے کو آئی باغی دی اولا اللہ اکبر بات آ گئی میرے کہنا کہ چاہ رہے ہیں حضرت امام زین العابدین علیہ السلام کے سارا واقعہ آپ چشمدید گواہ ہے سارا واقعہ آپ خود بیان فرماندے سن مدینے تو لے کے مکے تائیں کربلا تک پھر ساری شہادتاں پھر کوفے تائیں پھر ساری منزلاں پڑھدے آنا جدا شام دا لفظ آنا تے اکھاں چ رات وات ہونا ترے واری آپ فرمانے سنا شام شام لوگ آنکھیں مولا اتھے کوئی خاص بات ہے کوئی وڈا دھوکے فرما کی دسنا شام دا پہلا دروازہ جتھے سانو 15 اذاناں کھڑیاں سننے نہ پائیں ہر آنکھ واس پئی قبولیت دی مور لگ گئی 15 اذاناں 15 نمازاں کھڑیاں میرا دل میں گل کھولا نہ کھڑیاں تے سمجھ جاوا نہیں 15 اذاناں سننیاں پئیاں رسیاں وچ وسدے رہو بھائی وسدے رہو مول پہ گیا اللہ اکبر ہن میں اگلی تفصیل وچ نہیں جانی رسیاں دی ترتیب کیویں آئی رسیاں دی ترتیب نہیں میں پڑھی یہ اندازہ ضرور کر لویں بھی یہ دین ایڈا سوکھا نہیں بچہ جی میں سے سمجھ رہے اللہ اکبر آپ فرمائندے نے 3 دن بعد جدا اسی 3 دن پہلے دروازے کھڑے نا اندر بغیرت نچدے رہے ڈھول بجاندے رہے شراباں پیندے رہے بازار سجائندے رہے خوشیاں کردے رہے تو جدہ 3 دن بعد قافلہ بازار داخل ہونے تو مکانہ دی چھتہ تے عورتاں چڑھی ہوئی ہیں تے جھولیوں نہ بھری ہوئی ہیں پھلاں دی ہیں استقبال واسطے کربلائی صاحب میں پھولا کھا تسی رو پہنے اور اتنے نازک پھولان جنوں جتھے لگدا اتھے زخم ہو جائے اللہ اکبر
میرے بھائیو بزرگو دوستو توجہ فرما، شام دا بازار اسلام دے پاک مبلغ دا تے جدا قافلہ شام وچ گیا، تبلیغ دے کان مسافرانوں ہر موڑ تے کھڑنا، پیا سنبھل کے سنے ہر موڑ تے کھڑنا، پیا تھئی بھیڑ زمین فروشاں دی رنگ بدل سجاد دا گیا، اگلی گل میں نہیں کردا پیاں دی فضا سر غازی دا بازار چ روندا روندا رہیا، اے بازار پھر دربار، اللہ اکبر شام تو کربلا۔ میں پوچھ سکنا شیعہ سنی وابی دیوبندی دروڑا ایک پاسے رکھ دو، میں پوچھ سکنا سادات نو گواہ کر کے دسو انہاں پاک پردادار بیبیاں دا جرم کیا جنہاں نو بازاراں جنہاں نو درباراں وچ پھرایا گیا، جنہاں نو اٹھ دی ننگی کڈ تے بچھا کے اللہ اکبر ہر شہر 36 شہراں وچ گئے۔ میرے بھائیو بزرگو دوستو سائیاں دا جملہ تواڈے تائیں پہنچا، انہاں یزیدیاں بغیرتاں نو ہکو دشمنی آئی، اے حسین نو کھڈے خنجر دیاں ضرباں نال ذبح کر دے رہے، پاک بیبیاں نو بازاراں شہراں پھراں دے رہے، دشمنی ہکا آئی۔ ابو طالب علی دا بابا تائیں حسین علی و بطول دا پتر